ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے وچ اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے جڑے جڑے اللہ کو منگدے نے او بولن باقی چپ رہن ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے وچ اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے وہ جی میں بندیا تیرا سر ایک ہے جی میں بندیا تیرا سر ایک ہے اے میں رب رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے جڑے جڑے حضرت حسن حسین نو مانگدے نے او بولو چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ سارے نہیں بولے سارے نہیں سارے مل کے بولن گے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے او کنانا موڈیاں تے چیندا او کنانا موڈیاں تے چیندا سو رب دی بو بو سے دیندا زبان چسا کے بک اتار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے جگر مومن دا ٹھار دین دے جگر مومن دا ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے ساڈا عقیدہ تے ایمان ساڈا عقیدہ اہل حدیثاں دا عقیدہ نوٹ کر کے لے جاؤ ساڈا عقیدہ تے ایمان ساڈا عقیدہ اس جملے تے سارے ہاتھ چک کے سبحان اللہ کہیں گے المکہ والا بھائی کیمرہ کو مائے گا ذرا توجہ نال ساڈا عقیدہ تے ایمان ساڈا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن جگر مومن دا ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے آخری والے اس جملے دا سارے مل کے بڑھا گے چین دین دے قرار دین دے نا حسین دا ہاتھ چکے نا حسین دا پچھلے نے چک دے پچھلے نے جنہاں نو حسن حسین نال پیارے او بولو نا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے لو جڑے اگلے جملے سنان لگا ذرا غور دے نال محبت نال ہوشیار ہو کے بیٹھو حضرت مولانا قاری محسن حمید صاحب تشریف لے آ چکے نے جاندار شامدار بیان ہوئے گا بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی تسی آکھو گے نال بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ سونا عتیقے بسم اللہ سونا عتیقے سیدنا ابو بکر صدیق بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی
بسم اللہ سونی کتابے، بسم اللہ سونی کتابے، سیدنا عمر بن خطاب، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ سو نشانے، بسم اللہ سو نشانے، سیدنا عثمان بن عفان، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ او دا ذکر کرن لگا جنوں آمدے نے لوگ اہل حدیث تے حضرت علی نو نہیں مامدے، ساڈا تے پیر بھی علی ہے، ساڈا تے مولا بھی علی ہے۔ میں جملہ پڑھاں گا سارے ہاتھ چوکے سبحان اللہ کیا جے، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ سونا سخیے، بسم اللہ سونا سخیے، تیار ہو جو، بسم اللہ سونا سخیے، پیر ساڈا مولا علی، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ ہویا کمالے، جڑے زازانہ کہندے نے بابے انہاں واسطے سنان لگا، بسم اللہ ہویا کمالے، سونے دا بانگا سونا بلالے، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ سونا قصیدہ، بسم اللہ سونا قصیدہ، بیوی نبی دی اماں خدیجہ، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ آخری جملہ اس شاعر دا سنو گے تے خوش ہو جاؤ گے، جڑے جڑے حضرت حسن اور حسین نال پیار کر دینے آخر تک سبحان اللہ کہیں گے، بسم اللہ بسم اللہ بسم اللہ سونے نینے، بسم اللہ سونے نینے، سونا حسن تے سونا حسین، بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ آخری تے باری آخری اجازت چاہواں گا آخری دو جملے پڑھ کے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، خدا جانے کیسی یہ ہے میزبانی، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، یہ نہر فرادی پہ یہ نہر فرادی پہ پہرے لگے ہیں، میں ساقی کو سر کا وارث بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ سارے ایک بار آخر تے کہہ دیو، سارے مل کے کہہ دیو، جزاکم اللہ خیر، احسن الجزا فی الدنیا والآخرہ۔